جاندا گھر پڑھے۔ تین واہ ہور کائی نہ لدھی تاں یاد تے کرنی ہے۔ افضال، او ودا ہے؟ آویں یار۔ آئے، ویکھ میں وی لے۔ توں ایہہ کیوں چائی ودا؟ ایہہ تاں کسرے نوں۔ لے۔ لے۔ ایہہ ایویں کسرے نوں، میں ساری عمر اوئے، او نیویں دا ہے، اچی دن بھلا۔ تے نیویں دا ہی میں لیا، میں کوئی اچی دے لین۔ اونج ویکھ تے چیک کراونا ہے، اللہ دے بندے۔ ادھر ویکھ۔ ہیں؟ نہیں، میرے ڈاڈھے ہن بھلا۔ نہیں باؤ۔ نہیں، ڈاڈھے۔ نہیں، نہیں۔ ایویں نہیں۔ میں ایویں اتنا شوق کیتی وے، تے ہن چیک کر۔ ہاں؟ نہیں، ہن صحیح ہے۔ ایویں تو۔ کوئی نہیں۔ چونگا مرے۔ وکی، اجے کوئی تیرے پمدا ہے؟ دراہ ہی کڈھ سٹیا۔ دراہ کیہڑی شے دا کڈھ سٹیا؟ ایہہ کیہڑی شے دی ڈرامے بازی؟ یار، ہن ویلے وتیلڑ دے نیڑے کوئی نہیں آوندا۔ میں تھے دے بندیاں نوں ایہہ آکھیا، خدا دا ناں ہی نہیں، ساڈے بارے کوئی پچھے نا، خاص طور تے تیرے بارے، تے انہوں آکھیا واہی کردا۔ تے توں ہٹ کے اس ڈرامے بازی۔ ہن ایہہ جی رب دے رکھے ہون تے انہاں نوں وگاونی شگاونی کا شے نہیں، گناہ۔ اوئے انہاں نوں اڈا چا جے پرنیونا ای تاں۔ ایہہ گل تے نہ کیتی، اساں نہیں دیونی ویلے وتیلڑ۔ ایہہ سوٹ چا سوائے، ہٹ کے کبوتراں مگر لگ گیا۔ نہیں، ایہہ ہن نہ میں پرنیواں نہ، میں ایہہ نہ۔ انہاں نال پرنیونی۔ نہیں، ایہہ ٹھیک ہے۔ ہن انڈے ہی جمنے نہیں، بال کوئی نوں جمنے۔ نہ جمسن۔ توں جیہڑا اگے ڈوکے کھاندا ودا پرنی کے میں۔ اللہ دی ذات دے سی پرنیا تاں ودا نا۔ مہربانی کر، انہاں چھڈ دے۔ ایہہ کوئی شوق۔ جی رب دے کنے کرتا؟ جدوں جے انہاں دے گھر نہیں ہوندے مڑو کی، جی رب دے رکھے تاں ضرور۔ ایہہ اڈا چا، دے چا، مل ویچ چا کسے نوں۔ مل ویچ، واہ، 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 واہ۔ مل ویچ چا دی، میں نہیں مار کے تے سے کبوتر مل ویچ چھڈ۔ تے کسے نوں ایویں دے چا۔ نہیں دل میرا کریندا۔ میں ہن اکیا تے ذلیل تے انہاں دا کی ہے؟ میں آندا ایہو، میں قینچی نال انہاں کٹ سٹنا جے توں بنی۔ قینچی نال کٹ چھڈنا ہی بابا۔ خیر ہے۔ میں تیرا کھڈا ہی ڈھا سٹنا۔ او توں، تیرا مسئلہ کی، توں مینوں او دس۔ مسئلہ ہے بھئی انہاں نوں ڈھا۔ خدا تے تینوں کی آندے پئے نے؟ کسے نوں کی آندے؟ کوئی گھتیندا ہے انہاں نوں آ کے؟ اڈا چا، اڈا چا۔ بڑا کوئی تینوں دھندا ہے، میں دھمی تیرے کم تے دھندا ہی نہیں انہاں نوں کی ہے۔ اللہ وی خوش ہوندا پیا، پکھو پنچھی ہن اللہ دے۔ او اللہ دویاں تے راضی ہووے نا، ہک واری تیرے تے نہ راضی ہووے۔ تے مڑ راضی نہ ہویا تے مڑ پرنی جا۔ یار مہربانی کر کوئی۔ اللہ ہن تیرا مسئلہ کی دا؟ مسئلہ اے، اے نہ اڈی میں، تے مڑ نہیں میں پرنی۔ آئے تیرے زخم، آئے تیرے زخم، گوڈے تیرے چھلے ہن، منہ تیرے اڈے ہوئے ہن، تے کبوتراں دے مگر تے منہ پرنے ڈھانا۔ اللہ توں اوندے وچ مڑ کی ہے، ڈھانا میں ڈھانا تے کسے نوں کی تکلیف؟ بڑا چنگا بھلا بندہ ہے۔ اے ویکھ لا، بگے تیرے آ گئے۔ ہن آندا کی ہے مینوں اگلی میں اے آنا انہاں نوں ویچ۔ اے مصیبت۔ میں ویچنے ووچنے کوئی نوں، اے چنگا بندہ ہے توں۔ ساری عمر دا مڈھوں اللہ مچوں مہنے ہی نہ۔ او کیڑی شے دا مہنا؟ اللہ دے بندے، کبوتر کون ہی وچیندے؟ شوق ہے میرا۔ تو پیو ویچنا؟ کبوتر ہی ہے نا وچوں تاں۔ اے اس نال وی ڈھیر۔ آ ہن ویکھ، ایہو چیک جیڑا ایندے وچ کرنا ہی نا۔ ایہو ویکھ، مڑ بھا گیا۔ کدے آ جا۔ اے کبوتر آیا؟ ہاں، آ گیا۔ آ پانی تو تھوڑا جہا دے۔ پانی، وضو کرو میرا پت۔ نماز نہیں، آئے ہتھ دھو۔ کس واسطے ہتھ دھوواں؟ کی ہویا ہتھاں نوں؟ آ اتھے کبوتر اتے گئے۔ شاباش تیرا مت یا میرے پترا، شاباش ہے۔ او کھلو رہوے نا کبوتراں دے مگوں۔ پتہ نہیں کدوں تیری اے شوق لہنی ہے۔ ابا، اگے دھمی نال اس اینوں پتہ نہیں اتنا کھپایا، او مگر پیا ہویا، ہن توں رہندا ہے، ہن توں شروع ہو گیا۔ اچھا۔ اللہ دا ناں ہی نے ابا، اے سواہ نوں جو اے کردا، اینوں کرن دیو۔ او اے شوق کیڑی کبوتراں دی؟ او چنگی گل ہی کریندا ہے پیا، ایندا مگروں لہہ جا، کدے ایندا رشتہ ہو جاسی گیا۔ تے ابا جس ٹائم لے آسو، اس ٹائم اونوں منع چا کرو۔ تے میں شیر ہاں پیا جیڑا میرے ایڈے رشتے دا تہانوں رولا پیا۔ او توں ہن میں جیڈا ہویا کھلوتا ہاں، تے ہن مینوں لوڑ ہے تیری شادی دی۔ سمجھ آ گئی؟ او جیسے میرے جتنی او عمر مگر پئے ہو نا تسی پیو پتر، تے او مگر پئے ہو پئے۔ ہلا ہن دوویں کھلوتے ہو، میرا پت گل سن۔ ہاں جی ابا۔ او آندے پئے اے چھوہر نوں ویکھن واسطے، چھوہر والے۔ تے ایتھے کوئی بندہ کبوتراں دا ناں نہ لوے، جے کر پچھے میاں کبوتر کیندے ہن، آکھنا ایتھے گواڈیاں دی فوتگی ہوئی، او اودے گئے ہن، او نہ کبوتر ساڈے ول چھڈ گئے ہن۔ ابا، کوڑ دا کوئی فائدہ ہے؟ اسی کیوں کوئی نہیں، مڑ نہیں، مڑ انہاں نوں کوئی نہیں پتہ لگنا۔ اوئے، او مڑ پچھے دی پچھے ویکھی جاسی، ہن جیہڑی گل میں کردا پیا، او دوویں سمجھو۔ نہیں تے کبوتر انہاں نوں کی آہدے؟ او جیہڑے شوقین ہوندے نا، اوئے انہاں نوں رشتہ کوئی نہیں دیندا، انہاں نوں رہندی ہے بھئی لٹ ہے نو۔ سمجھ آ گئی؟ اے تیری شوق ہے، مینوں پتہ ہے شوق ہے۔ لٹ، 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 لٹ۔ کی او لٹاں والا کم کردا ہے؟ شوق ہی نہیں، شوق توں ہی نہیں سو رکھے ہو۔ او شوق ہور کر لوے، ہور مجھ رکھ لوے، گاں رکھ لوے، اوہدیاں شوقاں کرے۔ ہلا پٹھے گھتے، مڑ تھانوں او چنگا لگدا ہے جی۔ آ دو چار اس کبوتر رکھے ہون، اے ہن کسے نوں وی نہیں چنگی گل لگدی۔ بوہے تے ڈھور کھلووے نا میری دھی، تاں او سو بوندا چڑھدا۔ ڈھور ہے نا۔ تے اے مڑ سانوں ضروری نہ کبوتر رکھنے۔ تے مڑ اے گجیر آبدے نے، کی تانوں آہندے؟ مینوں اے نہیں سمجھ آندی، او جیلے آندا او وی چڑھ جاندا، جیلے توں آندا او توں وی۔ 12 وے جس وقت پراہنے آویں نا، ایتھے کسے دے منہ چوں لفظ نکلیا نا، با کبوتر ساڈے نے، تے مڑ میں اونوں او کار کرنی جیہڑی کسے وی نہیں کیتی۔ خبردار، کوئی بندہ ناں نہ لوے با کبوتر ساڈے نے۔ تے اس رکھے ہوئے نے۔ ہلا ٹھیک ہے ابا، تسی جاؤ۔ تے ویہندا رہویں، اودوں ویہندا ویکھیں نا۔ انہاں دیاں گلاں دل تے نہ لیاں کرو۔ میں تیرے نال نہیں ہوں۔ میں اونوں وی سمجھیندی آں، ابے نوں وی سمجھیندی آں۔ تے باقی انہاں نوں پسند آ گیا رشتہ تے ٹھیک ہے، جے نہ آیا تے ساتھوں اے کوئی نہیں لکیندا کبوتراں والی گل۔ کائی نہیں، ہن جی گل۔ کدھر جاؤں میں؟ انہاں نوں ہن اگوں آ اک واری بند کر چھڈ۔ مڑ کھپدا پئی، مڑ شروع ہو جاسی۔ ذلیل کر لیا انہاں نے پیو پتراں۔ روٹی پئی ہے؟ ہاں، پئی ہے، اور باجے دیواں دے۔ دے دو گراہ، مڑو تے کھاویے، سوکھ نال جے کھاون دی کیا۔ اچھا، چل۔ وکی، اجے کوئی تیرے ہی پمدا ہے؟ دراہ ہی کڈھ سٹیا۔ دراہ کیہڑی شے دا کڈھ سٹیا؟ اے کیہڑی شے دی ڈرامے بازی؟ ہن ویہلے وت لڑ دے نیڑے کوئی نہیں آوندا۔ میں تھے دے بندیاں نوں ایہہ آکھیا، خدا دا ناں ہی نے، بھی ساڈے بارے کوئی پچھے نا، خاص طور تے تیرے بارے، تے انہوں آکھیا واہی کردا۔ تے توں ہٹ کے اس ڈرامے بازی۔ ہن اے اجیر آپ دے رکھے ہون تے انہاں نوں وگاونی شگاونی کا شے نہیں، گناہ۔ اوئے انہاں نوں اڈا چا جے پرنیونا ہی تاں۔ اے گل تے نہ کیتی، اساں نہیں دیونی ویلا بتے، ایدوں سوٹ چا سوائے، ہٹ کے کبوتراں مگر لگ گیا۔ نہیں، اے ہن نہ میں پرنیواں نہ، میں اے نہ۔ انہاں نال پرنیونے۔ نہیں، اے ٹھیک ہے۔ ہن انڈے ہی جمنے نہیں، بال کوئی نوں جمنے۔ نہ جمسن۔ توں جیڑا اگے ڈوکے کھاندا ودا پرنی کے میں۔ اللہ دی ذات دے سی پرنیا تاں ودا نا۔ مہربانی کر، انہاں چھڈ دے۔ اے بڑے کوئی شوق۔ جی رب دے کدے کر۔ جدوں جے انہاں دے گھر نہیں ہوندے، مڑو کی جی رب دے رکھے تے ضرور۔ اے اڈا چا، دے چا، مل ویچ چا کسے نوں۔ مل ویچ، واہ، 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 واہ۔ مل ویچ چا دی، میں نہیں مار کے تے کبوتر مل ویچ۔ تے کسے نوں ایویں دے چا۔ نہیں دل میرا کریندا۔ میں ہن اکیا تے ذلیل تے انہاں دا کی ہے؟ میں آندا ایہو، میں قینچی نال انہاں کٹ سکنا جے توں بنیا۔ قینچی نال کٹ چھڑنا ہے بابا۔ خیر ہے۔ میں تیرا کھڈا ہی ڈھا سکنا۔ او توں، تیرا مسئلہ کی، توں مینوں او دس۔ مسئلہ ہے بھی انہاں نوں ڈھا۔ خدا۔ تے تینوں کی آندے پئے نے؟ کسے نوں کی آندے؟ کوئی گھتیندا ہے انہاں نوں آ کے؟ اڈا چا، اڈا چا۔ بڑا کوئی تینوں دھندا ہے، میں دھمی تیرے کم تے دھندا ہی نہیں انہاں نوں کی ہے۔ اللہ بھی خوش ہوندا پیا، پکھو پنچھی ہیں اللہ دے۔ او اللہ دویاں تے راضی ہووے نا، ہک واری تیرے تے نہ راضی ہووے۔ تے مڑ راضی نہ ہویا تے مڑ پرنی جا۔ یار، مہربانی کر کوئی۔ اللہ، ہن تیرا مسئلہ کی دا؟ مسئلہ اے، اے نہ اڈی میں، تے مڑ نہیں میں پرنی۔ آئے تیرے زخم، آئے تیرے زخم، گوڈے تیرے چھلے ہن، منہ تیرے اڈے ہوئے ہن، تے کبوتراں دے مگر تے منہ پرنے ڈھانا۔ اللہ، توں اوندے وچ مڑ کی ہے، ڈھانا، میں ڈھانا، تے کسے نوں کی تکلیف؟ بڑا چنگا بھلا بندہ ہے۔ تے اے ویکھ لا، بگے تیرے آ گئے۔ ہن آندا کی ہے مینوں اگلی میں اے آنا انہاں نوں ویچ۔ اے مصیبت۔ میں ویچنے ووچنے کوئی نوں، اے چنگا بندہ ہے توں۔ ساری عمر دا مڈھوں اللہ مٹھو مہنے ہی نہ۔ او کیڑی شے دا مہنا؟ اللہ دے بندے، کبوتر کون ہی وچیندے؟ شوق ہے میرا۔ تو پیو ویچنا؟ کبوتر ہی ہے نا وچوں تاں۔ میرے موٹر سائیکل دی تو رڑی کڈھ کے تے آ جوڑے نے۔ ایڈے مہنگے ہیں توں۔ تینوں اجے موٹر سائیکل بھلیا ہی نہیں۔ کھلو رہو۔ بڑا چور تاں لے جاندا تے مینوں دکھ ہویا۔ اے کی رولا گھتی کھلوتا ہے واجد؟ بال دا۔ وعلیکم۔ آئے آؤ جی، کی حال ہے؟ ٹھیک۔ ہور سنا؟ فٹ ہے؟ توں ہن کی آنی؟ بھائیا، تیرا کی حال ہے؟ تینوں میں بڑی واری سمجھایا ہے کہ چھوار نوں کجھ نہ جیڑا تھیں دے وچ لوگ گڑ تے بیڑ ہے نا، او تیرا بیلی۔ ایس توں نویں نویں سمی دے یار، اگلے موئے تے پچھوں نویں تیار۔ یار، بے عزتی کراون آندے آں۔ اے عزت والا کم ہے جیہڑا کیتی ونا؟ تینوں کی ہے، کی؟ نکے نکے بال ہن، اے چائی ودوندا، کدی کھاراں تے تیز کریندا ودوندا، کدی چوگا۔ پتہ ہی اے کتنے کتنے دے ککڑ ہن، کتنے کتنے۔ اوئے اللہ اے تہانوں عذاب وچ گھتے ہویا ہے۔ عذاب ہے، کی عذاب ہے؟ اے منہ تہاڈے ہوئے ہونے، بنے ہوئے ہوندے ہو۔ آ ٹرے ہوندے چا کے، چنگا بھلا۔ جیہڑا ڈاکٹر ہے، مینوں پتہ نہیں۔ ایس چوچے دے نا، میری گل سن۔ میرے مگر لگو۔ اوئے عزت والا کم کوئی نہیں۔ واجد، خدا دا واسطہ ای، بال دا چکا چھڈ دے۔ اللہ دا نام۔ اے بال نوں ہن بگے پئے کھلوتے۔ پئے رہوس نا۔ ترے تھاروں نہ ہوئیس بھئی اے کبوتراں مگر رہندا، ایسا نہیں رہیا۔ شکر کرو کہ میں ڈھی گئی ہاں تینوں، نہیں تاں تینوں ہی کوئی نہ دیندا۔ ایدے اگاں چل۔ اس ویلے تے مگر مگر۔ مگر مگر آ، موندی وی ہو جا۔ بھائی، اے توں اگے وی توں آکھیا میں پچھنا ہے۔ او کم آ نکا جیہا، دوویں بھرا کھلوتے ہو۔ خیر ہو۔ یار، دو ترے واری انہاں آکھیا، شوق والا میرا ککڑ ہے۔ ہاں۔ تے جیہڑی پٹھی ودی نے رتی، ہاں۔ دو بازیاں جتی کھلوتا ہے۔ تے میری صلاح آ، کوئی بچے کڈھا لویے آ۔ او پٹھی اپنی رتی دے چھڈو آ، دو پور کڈھا لواں، چلو بچے ونڈ لویے آ۔ اے رشتہ داری بن جے سہی۔ وے میرا بھرا، میں او انڈیاں تے بوائی ہوئی ہے ککڑ، سمجھ آ گئی کہ نہیں آئی؟ توں کیہڑی ککڑ دی گل کردا پیا؟ بچہ کوئی لے جاویں، اس میاں والی چوں آندی آ۔ نہیں، جس تینوں اے دتا، اس نال اینوں مادی کوئی نہ دتی۔ یار، کوئی نہ دتی، ادھے میرے حال تاں بہوں سیانے بندے ہو۔ تے پار جیہڑی بھٹیاں دتی آ، دو پوراں واسطے لے گیا تے مار گھتی آندے تے بینک واپس انہاں نے مار نہ گھتی، انہاں کوہ کے کھا سٹیا، اسے اعتبار توں دیندے ہی کوئی نہیں سے پئے۔ اگاں سر لے جانا۔ ایہو جے توں بیلی بنا، نہ نگایا تے نہ شرم۔ منگی نہ منگی ادوں۔ آلا نہ بھینا۔ توں میرا سر تے چھڑنا ایں۔ او آندے پین دو دیہاں واسطے، کدمی نہ آئے تے پرسوں آ جاوے۔ موت پوے وے شالا انہاں نوں۔ بال دی ایہہ عمر ہے، اونوں جو کردا ہے اونوں کرن دے، مگروں لے جا بال دی۔ ادھر لے دیو تے جھلی اڈ دیو سے عمر۔ جھلی اڈ، تیرے وی چٹے آ گئے ہن تے تینوں وی ڈھئی جیوں دے وی آ گئے، تینوں وی کوئی دے چھڈسے نا۔ ائی اگاں ٹور۔ اک تاں توں پتن نہیں لگن دینی۔ پتن نہیں لگن دینی۔ جا وے چھورا توں۔ اے بھرا ہے تیرا۔ ایویں دماغ مینٹل ہے۔ پتہ نہیں پیون کس تے ہویا۔ ایکشن۔ مینٹل ہے۔ بھائی ہوری نہیں آئے، کافی ٹائم ہو گیا باہر گئے ہن۔ آ جاندے ہونے باہر، اتھے کدے ہونے۔ آ نہیں گیا۔ کی شے اتوں ویندا ودا ہے؟ کبوتر ہک اڈایا، اجے تائیں لتھا کوئی نہیں۔ اگے کبوتراں دا انعام ڈیا نہیں؟ کی گلاں کریندے پئے ہو دوویں دیر بھرجائی؟ تیرے بارے دوائی وغیرہ لے لو، اینیاں ٹیوباں وغیرہ نکلی ہوئی نے، صحیح ہو جان گے۔ لا لینا، اک ڈاکٹر ہے بیلی، اس نوں آکھیا ہویا ہے، اس آکھیا میں جانا لاہور، ادھوں دوائی تیرے کن لے آمساں۔ جواد میرا بھرا، تینوں پتہ تاں ہے کہ ادھے ہن آکھ ویکھ ہی ہو گئی، گھر ہی ویکھیا ہے، گھر ہی سوہنا ہے۔ لیکن اسی دو ویری گئے ہیں تے دو ویری چھوہر سانوں کوئی نہیں ٹکریا۔ میرا تاں دل ہے، تیری بھرجائی تے میں لگے جانے ہیں، چھوہر ویکھ لئیے، کیونکہ کوئی چھوہر اچ باجھ نہ ہووے۔ اسی جو دو ویری گئے تے دوواں ویری او سانوں کوئی نہیں ٹکریا۔ اتھے وی بھائی جان دو واری آئے نا، چھوہر نال اتھے وی کوئی نہیں آیا۔ تسی ٹھیک آہندے پئے ہو۔ ہک واری جا کے چھوہر دے متھے تے لگو نا، چیک کرو بھئی کی مسئلہ ہے، کیوں نہیں چھوہر ساڈے متھے لگ رہیا۔ توں وی کوئی بول لیا کر، انج ہر ٹائم چپ کر کے بیٹھی رہندی ہیں۔ چلو چلیے، ویکھ آنے آں۔ چلو۔ مڑ ایں کرینے آں نا کہ اج تاں میں جاونا کدیں کم، تے کل یا پرسوں وگ جاساں۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ تے آ ڈاکٹر کول جاویں لازمی۔ اے نشان بندے پئے زخماں دے سارے۔ ٹیوباں بڑیاں نکلیاں ہوئیاں جو ہے نا، نشان ختم کر چھوڑدیاں۔ تے تیرا جیہڑا بیلی آ ڈاکٹر، توں نا ادھوں لے کے دے سکدا، میرے بیلی تے جاونا ہے دو ترے دیہاں تیکر۔ چلو، میں شام ٹائم جانا ہے، میں لپی لیوساں اتھوں۔ روٹی پکی پئی ہے؟ ہاں، پکی پئی۔ میں روٹی دے دو گراہ کھا لئی، میں کسے بندے نوں جا کے ٹکرنا ہے۔ توں کھا لئی ہے؟ میں وی ہن کھانی ہے، تیرے انتظار کردے بیٹھے آسے۔ چلو آؤ، اندر پکھے تے بہہ کے کھا لینے آں۔ ٹھیک ہے، چلو۔ ہاں، شروع ہو جا، ہو جا، شروع ہو جا۔ آ گئے نادیہ دے۔ السلام علیکم۔ کی حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کبوتر چاچا چنگے رکھے ہوئے نے۔ بس اے آنا مڑ گل کرساں، اگاں ٹر جس کم آیا، پہلے او تاں کر لا۔ او نہ، او نہ، اے مڑ بہہ کے چھوڑ دے انہاں نوں ہن۔ چنگے کبوتر رکھے نے۔ ہالا؟ بسم اللہ جی۔ انہاں دے اُتے لاویں آ، تو بال لو۔ کی حال؟ ایتھے میرا پتر انج آ جا، بہو۔ انج آ، انج آ۔ تیرا ہونا نا تھوڑا جیہا۔ ہور پترا پاد کیتا۔ ٹھیک ٹھاک۔ تھک تاں نہیں پئے؟ پانی شانی منگائی کوئی؟ منگا لا پانی۔ چاچا، توں سنا، طبیعت؟ اللہ دا شکر، میرا ساڈی تاں ہن اپنی تیاری آئی آ۔ اگوں چلدا پیا محرم۔ میں کہ کالیاں بگیاں وچ نہ کراں۔ بھرا، میرا وی دل تاں ہا کہ ہو جاوے۔ نہ، مینوں کوئی جہیز دی لوڑ۔ جے چٹیاں کپڑیاں چ کالیاں ایویں دی ایویں گل ہے۔ لے کے آ جاندے، سانوں کہہ سکدے۔ آئے کبوتر کہندے نا۔ اے میرا پتر ہے نا، گوانڈھیاں دی ہوئی ہے فوتگی۔ تے او ایتھے چھڈ گئے، او توں کوئی نپ نہ لوے۔ بڑے سوادی کبوتر ہن۔ بل سانوں کوئی نوں پتہ، ساڈے ذمے دانے ہی نہیں۔ او ابا کسے ویلے چ گھتے، تے کسے ویلے میں تے کسے ویلے تیری بھرجائی۔ میں تاں ہن اے سوچی بیٹھا ہاں نا، اسے چھوہر جے کبوتر رکھے ہوئے نا، اساں رشتہ کوئی نہیں دیونا۔ نہیں، نہیں، نہ، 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 ابے کول پہنچ جانا۔ اوہنوں میرا پتر خیر۔ چھوہر دو ویری اگے وی آیا تے چھوہر کوئی نہیں نظر آیا۔ وکی، ہاں۔ اکلا بندہ ہی، اتنی ساڈے کول گنجائش کوئی نوں، 6-7 کلیاں دی واہی ہے ساری۔ سیری شیری رکھے ہوئے کوئی نوں، بہوں کماد ٹوڑے، بنا، کھالا، سارا کم اسے دے سر تے پیا۔ پانی، سارا۔ آہو آیا نہیں۔ نہیں، نہیں۔ نہیں، ٹھیکے، ایسی کوڑ ماریے۔ نہیں، نہیں، ساتھوں کوڑ ہن کوئی نہیں وگدا۔ آہ۔ السلام۔ ایتھے آ جا۔ تے توں تے دوواں ویری آیا تے کھاد لین گیا ہویا۔ او رب توں ہی دن تے سندا وی آ تے چیتے لکھیا جاندا ہے۔ آئے اوتھے دا بھرا ای، آئے ایہدے گھر دی، آئے بھرا ای اس۔ وسیم۔ اے دوویں بھرا۔ ہاں۔ ایہدا ناں جواد ہے۔ ہاں، جواد۔ او رب توں، میں اینوں آکھیا وی سہی جاویں۔ بھلا میں دھمی جاساں، دھمی او ڈیمانڈ نوٹس آ گیا۔ اس آکھیا میں او اتار لواں۔ تے دعا اے جے ڈیزل میرا پتر مینوں آکھیا، او میں لیا کے رکھیا ہی اندر، پیٹا چلاون واسطے۔ ابا، موٹر والے جو آہندے نے سانوں 30,000 او بجلی وگ جاندی، میرا پتر، اوندا کیہڑا سکھ ہے؟ جیہڑا اے کردا پیا، ٹھیک کردا۔ کمال وال ہے۔ ہاں۔ کنا گڈیا جی نے کماد؟ 3 کلے کماد ہے، 2 کلے اسی پٹھے چ۔ ہلا، اے گلاں تے بعد وچ ہی ہو جانیاں۔ ہاں، سچی۔ پانی بوتل کہ چاہ؟ نادیا پتر۔ سادہ سادہ پانی پہلے تو پیواؤ نا۔ ہلا، میں لے آندی۔ اٹھ جا میرا پتر، لایا۔ کملے نہ ہون۔ سوانی اپنے آپ نوں نا ایویں سیاد سمجھی۔ او سمجھدار ہے، اساں کو ہن تے پچھیا نا تو پانی۔ او سیاݨی ہاں تاں ابا، ہک دو ویکھ کتنے بھکھ مر گئی۔ تہاڈے گواڈیاں نا کبوتر چنگے رکھے۔ ایتھے آ کے شروع ہو گئے کبوتراں دے بارے۔ ساڈے کھاڑا انہاں دا۔ بالا گل سن، او انہاں دی فوتگی ہو گئی، ساڈے آ نی ککڑاں والی کھڈی۔ میں آکھیا ساڈے ہل کدی ہے؟ انہاں آکھیا نہیں، اے دو چار تے ساتے تک انہاں رہنا ہے۔ ہاں، پائے نہیں۔ ہاں، آکھیا ساتے تک آئی جاندے۔ مڑ اپنے نپ لے جاسن گے، میرا پتہ سا انہاں نوں کی کرنا۔ اوئے بڑا بھرم شرم بنے۔ میرا بھرا، گل پتہ ہے کی ہے؟ تسی دے رکھو۔ السلام علیکم۔ آمین۔ وعلیکم السلام۔ ہور چاچا، کی حال ہے؟ اللہ دا شکر میرا۔ ایتھے آ کے کھلو، میں کانڈ مگروں کیوں آ گیا بڑا؟ نہیں، میں ایتھے ٹھیک ہاں۔ ابے نال گل کرنی تے ادھر آ جا۔ ایتھے بہہ میرا پتر، ایتھے بہہ۔ ایتھے بہہ جا۔ آ منجی میرا پتر۔ آوے تے پرانے بیٹھے ہن، توں مڑ آویں۔ نہیں، میں اینوں کم نہیں ہونی چاچے۔ پرانے بیٹھے ہن۔ اسی کوئی گل تے کردے آئے تے مڑ آ جا۔ نہیں، میں ہن سن لو گل، سن لو۔ نہیں، محمد، تیرے نال گل، جیڑھی گل ہوئی۔ سن لو۔ گل وی سر جاندی۔ اے توں وسیب دا مڑ سن لیساں میرا پترو۔ یار، توں جا جے کے پتر آ جا۔ پرانے آئے تے توں جا۔ گل سن لے، میں وگ جانا، میں تو بیٹھا رہنا۔ او تے مڑ آ جاویں، میں تینوں آپ ٹکر لئی۔ ہن اس تینوں آکھیا نہیں، مڑ تے ٹکر۔ نہیں، اتنا ٹائم میرے کول کوئی نہیں۔ سن لو اس کی آندے، سن لو۔ بڑے آدے جا کیا نہیں ہوئے۔ کوئی دکھ سکھ ضد کر کے نہ مڑ۔ میں ضد چنگی کیتی۔ ہن ہک منٹ ٹھہر نا۔ کوئی گلہ والا، کوئی لینا دینا ہی نہیں۔ میں اتھوں ٹھنڈا پیا نا، پرانے نوں پانی پیوا کے، میں تیرا بوہا کھڑکا کے آکھساں، حکم۔ ہاں، حکم۔ یار، تسی ہنے ابے نوں گل سٹساں۔ نہیں، نہیں، ابے نوں میں دس کے جاساں نا۔ او میرا پتر، اے گلاں اوتھے کرن دیاں، گھر جیڑھی کم وی ہویا، مطلب کو لین آیا ہے۔ باہر دے بندے آں، جیڑھی گل کرنی سی تھیں کھول کے کرن دیو، مڑ کی ہے؟ پٹھے لینے۔ ہاں۔ پٹھے میں وڈھ کے سٹ آیا۔ مڑ کی؟ پٹھے سٹ آیا۔ سائیکل کل پچھدا پیا، سائیکل میں لے جاونا، بھاویں تے لے جا میرا پتر۔ نہیں، سائیکل دی لوڑ کائے نہیں یار، میری گل سن دیو۔ ہاں۔ دس میرا بھرا، کی گل ہے؟ جیڑھا تیرا پتر وکی ہے۔ ہاں۔ او میرے نکے بھرا نوں ماریا وی ہے تے کبوتر ہی کھوہ لئے سن۔ کس لئی ماریا میں؟ کبوتر؟ او ہن روندا روندا گھر گیا۔ او گل سنے نا، او گواڈیاں دے کبوتر آن، او اس توں چٹولی مار لئی۔ نہیں، نہیں، کس لئی میں ماریا؟ گواڈیاں دے کبوتر۔ نہیں، مینوں کوئی نہیں پتا کبوتر کیہدے، وکی دے ہن کہ گواڈیاں دے۔ او میرا تے میں ماریا کس لئی؟ ایہ تے کبوتر ایہ لوکو تے ہتھ لگے نہیں تے حال حال پا گئی۔ پانی تے پی لو، کدے جاؤ؟ سانوں تسی اگے کی پئے آہندے آ بھئی کبوتر گواڈیاں دے ہن، تے او چھوہر کی پئے آ کے پیا آہندا بھئی اس دے کبوتر ہے۔ اوئے عداوت چا، اے نہیں چاہندے ساڈا رشتہ ہووے۔ نہیں، نہیں۔ ہن تینوں میری بھین کی؟ نہیں، اسی نہیں کرنا۔ او میرا پتر، اے وسیم بھرا، چل چلیے، کوڑ نہ مریندے پئے نیں۔ میرا بھرا، پتہ گل کی ہے؟ میں ہن تائیں اکڑے چ آں۔ ہاں۔ آ میری سوانی ہر بندے نوں آہندی ہے کہ آہ کبوتر اس توں چھڑاؤ، آہ کبوتر۔ اسی کیویں بھین اپنی گال چھوڑیے آہ کبوتر باز نوں دے کے؟ اساں بھائی ایہ رشتہ کوئی نہیں کرنا۔ چل فاطمہ۔ کبوتر سارے ویچ سٹدے آں، کوہ کے کھا سٹدے آں، ادھے اج کھا لینے آں تے ادھے کل۔ نہیں، ہن میرا پتر، اے جنہاں نوں کبوتراں دا شوق ہوندا ہے نا، ہاں۔ او گھر دے چھڈ سکدے نے، لیکن ایہ کبوتر نہیں چھڈ سکدے۔ آ ویہنا پیا حالات، اے کبوتراں منگر ہوئی ہے۔ اے کبوتراں منگر نہیں، سٹاں لگیاں، اسی نہیں کرنا رشتہ۔ اسی جان جنوں نہ ایہو کبوتر کھوا کے تہاڈے ول وگساں۔ میرا خدا جانے۔ چلو، معاف کر، کوئی نہیں کرنا۔ آؤ، اسی نہیں کرنا۔ ساتھوں ول آ جاؤ، کوئی دانے والا گھر تکو۔ او اس کل